اللہ تعالیٰ کی فرماوے سلام علیہ یوما ولدا و یوما یموتو و یوما یبعث حیا، یا اس دن تے سلام ہے جس دن تو جمعیا، جس دن تو مرسے تے جس دن تینوں دوبارہ زندہ کیتا جاسی، اللہ تینوں سلام کرے اس دن نو جس دن تو جمعیا۔ تے عیسیٰ کی آندے ہیں والسلام علیہ یوما ولدتو و یوم اموت و یوم ابعث حیا، ہو بہو لفظ ہو کیونکہ حال ایک ہے۔ میاں ایک عمارت دے وچ ہو سارے دی اگ لگ جائے سارے حال حال پا دے کیونکہ تو سارے دا ہن مسئلہ ایک ہو گیا۔ اے دوویں کیونکہ عطاواں مریم دے طفیل آمدیاں پئیاں دوویں اس پر وہ لفظ بھی کٹھے ہو بہو ایک بولندے ہیں۔ عیسیٰ آکھے سلام ہے اس دن تے جس دن میں پیدا ہویا، اللہ آکھے سلام ہے اس دن تے جس دن یحییٰ پیدا ہویا۔ اساں سنیاں جے سلام پڑھ لیا تے کڑی موت آ گئی۔ یہ تا اللہ دی تے عیسیٰ دی سنت ہے کہ جس دن نبی پیدا ہوئے انہاں دنوں تے سلام پڑھنا نبیاں دے اتے اے اللہ دی تے عیسیٰ دی سنت ہے۔ تے اگر اسی عیسیٰ دی سنت اپنا لکھی ہونا اکسو معاذ اللہ کہ عیسیٰ بدعتی آئی، عیسیٰ نے اپنا میلاد نہیں منایا قرآن دے وچ۔ والسلام علیہ یوم ولدتو، اور میاں سلام ہے اس دن دے اتے جس دن میں پیدا ہویا۔ میلاد ملیندا پہ اللہ کی آندا پہ سلام علیہ یوم ولدا، سلام ہے اس دن تے جس دن یحییٰ تو پیدا ہویا۔ اللہ دی قسم جس ویلے حال ایک ہویا، عطا دا دروازہ بھی ایک طرح کھلیا تے اس عطا دے ثمرات بھی ایکو جے آئے تے یحییٰ نے تب پھل ویکھے ہیں مادی شکل دے وچ۔ میں اپنے آخری مضمون تے امام جعفر الصادق تے آمدا پیا آخری حصہ، پھل ویکھے مادی شکل دے وچ سو گئے ہیں کوئی گل نہیں، کرسیاں اونجی ٹوٹدیاں پاکستان دی چنگی ہیں، لوگ چھیک لیندے ٹوٹن نہ کہ جناب ہن دیکھو توجہ فرماؤ، یحییٰ نے پھل ویکھے مادی شکل وچ عطا اللہ نے کیتی، اللہ دی عطا دی شکل نہیں ہوندی، مریم واسطے اللہ نے اپنی عطا نو پھلاں دی شکل دی تاکہ مریم دے پیٹ جڑا ہے اوندا رزق اونوں پہنچ جاوے۔ عطا ہو رہی اے اللہ دی آیت آئی مریم کول، اس آیت نو مریم کول مادی شکل وچ ویکھیا یحییٰ نے تے دل تڑپیا، دعا منگی، اللہ نے عطا کیتی۔ تے ایک او بھی ہے جن دے بارے قرآن نے آکھیا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی، لے گئے راتوں رات، اسی او نہیں گیا، اسی لے گئے۔ فرق دو میچ بھائی میں ٹر کے آواں ہور گل، تسی مینوں لے کے آوے ہور گل، بڑا احترام ہے اندے وچ۔ اسی جناب پیر صاحب نو گھروں لے کے آئے، اللہ آندا پیا محبوب نو گھروں چوایا ہے اساں، او نہیں آیا۔ سبحان اللہ اسری بعبدہ لیلا، راتوں رات لے گئے مسجد حرام تو مسجد اقصی، سات آسمان پھروائے، کیوں؟ لنوریہو آیاتنا من آیاتنا، تاکہ اسی اپنی آیتاں دکھا دیں اصل شکل۔ یحییٰ نے زکریا نے ویکھیاں جسمانی شکل دے وچ پھلاں دی شکل ہے، اللہ فرمیندا پہ اسی اپنے حبیب نو لے گئے اپنی آیات کبریٰ وکھاواں۔ انہ هو السمیع البصیر، انہاں لفظاں نو، انہاں چار لفظاں نو پکڑو۔ انہ ہو افادہ کی ہو سی، کیوں جناب؟ صرف اللہ ہے جڑا سندا ہے تے ویندا ہے، یہ ترجمہ ہو سی انہ ہو، صرف اللہ ہے جڑا سندا ہے تے ویندا ہے۔ مینوں دسو سفر معراج دا کی تعلق ہے سنن تے ویکھن نال؟ بھئی راتوں رات لے گیا، ایتھے تو ہونا چاہیے انہ ہو القوی القادر، کتنا طاقتور ہے، راتوں رات لے گیا، ایک لمحے دے وچ سات آسمان پھروا دیتے۔ یا کیا انہ ہو العزیز الجبار، وہ کتنی طاقت والا جبار ہے، کتنے عرصے لے گیا۔ یا کیا ذو قوت ہے اللہ، انہ ہو السمیع البصیر، وہ سندا بھی ہے، وہ ویندا بھی ہے، دعا سنی جاندی ہے تے دل دی تڑپ دیکھی جاندی ہے۔ توجہ نال، توجہ نال، زکریا نے پھل ویکھے آئے، اے آیات کبریٰ ویندا۔ زکریا نے اصل شکل ہے رب دی عطا نہیں ویکھی، اینو لے گئے رسول نو، ختمی مرتبت نو، آمنہ دے لال نو، کہ چیزاں نو اپنی حقیقی مانوی شکل دے وچ ویکھے، آیات کبریٰ ویکھن۔ ہن دسو کتنی تڑپ پیدا ہوئی اس زکریا نو، تڑپ ہوئی تے یحییٰ لبھیا۔ نبی دے دل وچ کتنی تڑپ ہوئی اسی
جس ویلے ویکھیا ہو سی کیا علم دا حال ہویا ہو سی. ایک جملہ آئی جس نے یا دیوا دیتا زکریا نو ان اللہ یرزقو من یشاء بغیر حساب. بے حساب رزق دے نال عطا بھی ہو گئی تے جیڑا اصل شکل وچ رب دی عطا ویکھ لوے معراج دے اوتے جا کے اندے علم دا کی حال ہو سی. جیڑا ساری عمر دعا کردا رہیا کل رب زدنی علما، ترجمہ کیتا اللہ تعالیٰ میرے علم میں اضافہ کر، غلط ہے ترجمہ. کل رب آکھ دے رہ میرے رب زدنی مینوں ودا علم، اپنے علم دے حوالے نال کہ تیرا علم لامحدود ہے، میری ذات نو لامحدود کر، میری ذات وچ وسعت لے آ تاکہ تیرے علم نو سما سکاں. ورنہ تو ہویا میاں آیت کل رب زد فی علمی، اللہ میرے علم میں اضافہ کر رہا ہونی چاہیے. آیت ہے کل رب زدنی، اللہ مینوں بدا علم دے حوالے نال، جیڑا ساری عمر علم دے حوالے نال ودا رہیا. ہن جس ویلے آیات کبرا ویکھیاں سن، ہن جعفر صادق دی گل میں جڑی سرنامہ کلام وچ پڑھی آئی سی، من عمل بما یعلم، جیڑا اس علم تے عمل کر لوے جو اندے کول ہے، علمہ اللہ ما لا یعلم، اللہ اس علم دے دروازے کھول دیندا جنہاں دے کول کوئی نہیں. ہن کوئی علم بچ گیا اسی رسول کو ہے بھائی. کہ اگر حالی بھی مولوی صاحب آکھن کہ علم غیب دے اوتے نبی دے دلیل نہیں فکس ہوئی تے پھر قرآن دی دو آیتاں سنا دیواں. علم غیب دے اوتے دلیل دے دیواں قرآن تو. اللہ تعالیٰ کی فرمائندا ہے وما من غائبۃ فی السماء والارض الا فی کتاب مبین. فی کتاب مبین، ایک کتاب مبین دے وچ جو بھی غیب ہے آسمان زمین دا اساں لکھ دیتا. وہ کتاب مبین کی ہے قد جاءکم من اللہ نور وہ کتاب مبین قرآن. قرآن دے وچ جتنے بھی غیب دے علوم ہیں باویں او دنیا دے بارے چومن یا زمین دے بارے، سارے دے سارے قرآن دے وچ. قرآن کتھے نزل بہ الروح الامین علی قلبک لتکون من المنذرین. پورے غیب دے علوم قرآن دے وچ، پورا دا پورا قرآن یتیم مکہ دے سینے اقدس دے وچ کہ پورا علم غیب آ گیا کہ نہ. تبیان اللہ کل شیء نو کدے کرے سو قرآن کوئی غیب نہیں چھڑیندا، کوئی حاضر نہیں چھڑیندا. تے جس سینے دے وچ ہے اون دے وچ بھی تے غیب تے ہر شے آ گئی. ہن جس ویلے عمل ہویا علم تے اللہ تعالی نے آیات کبرا دکھا دتی. اللہ خود فرمائندا ہے ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى افتؤمرونه على ما يرى. ویندا پہ تسی بغیر ویکھے لڑی جاندے ہو دینا. بھئی عجیب گل ہے، وہ ویکھ کے آیا بیٹھے ما زاغ البصر وما طغى، نہ اودی اکھاں سجی ہوئیاں نہ کھبے نہ اگاں نہ پچھاں، ٹکٹکی بن کے انہیں ویکھیا اون دے نال جھگڑا کرے سو. ہن جس ویلے آیات کبرا ویکھیاں اس نے تے نبی دے علم دا کی حال ہو سی تے نبی دے سینے دے وچ کی تڑپ پیدا ہوئی ہو سی. اللہ آندا ہے انہ هو السمیع البصیر. ہے محبوب اسیں تیری تڑپ نو بھی چنگی طرح ویندے پے ہیں تے تیری دعا دے لفظ بھی چنگی طرح سن دے پے.